اور ایک یہودیاں دا وفد بھی آ گیا مولا کائنات حیدر کرار کول آ گیا کہ ساڑھے چند سوال نے انہوں دا جواب دیو تو تاں پتہ لگے پتہ چلیا تھوڑے کول بڑا علم ہے میرے چند سوال نے مولا کائنات فرمایا کہ کر کے دس کیڑے کیڑے سوال نے انہیں میرا پہلا سوال ہے کہ دس وہ ایک کیڑا ہے جن نال دا دوسرا کوئی نہیں آپ نے فرمایا دوجا سوال دو کیڑا جن نال دا تیسرا کوئی نہیں انہیں تین کیڑا جن نال دا چوتھا کوئی نہیں چوتھا کیڑا جن نال دا پنجواں کوئی نہیں انہیں پنجواں کیڑا جن نال چھواں کوئی نہیں چھواں کیڑا جن نال دا ستواں کوئی نہیں اٹھواں کیڑا جن نال دا نواں کوئی نہیں اور نواں کیڑا جن نال دا دسواں کوئی نہیں او 11واں کیڑا جن نال دا 12واں کوئی نہیں او کیڑیاں دو چیزاں نے جنہاں دیاں آپت وچ صلح نہیں ہو سکدی او کیڑی عورت ہے جیڑی بغیر ماں باپ تو دنیا وچ آئی او کیڑا مرد ہے جیڑا بغیر ماں باپ تو دنیا وچ آیا او کیڑا نبی ہے جیڑا بغیر باپ تو دنیا ویچ آیا مولا کائنات آپ نے کولو اینے سوال انہیں پوچھ لے مولا کائنات آپ مسکرائے چہرے تے مسکراہٹ آئی فرمایا بیلیاں ہورز بھی سوال کوئی ہے نا او بھی کٹ کے باہر مار علی بیٹھا تیرے سامنے ساریاں دا جواب دے گا او یہودی پریشان ہویا کہن لگا علی اینے سوال کسے نو کیتے جان او تا سوالاں دی گنتی بھول جاندا ہے تو اگوں خوش ہو گیا فرمایا تانوں پتہ نہیں ہے گا میں علی ہاں او یہودی کہنے لگا میرے بس انہیں سوال نے انہاں دے جواب دو مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ نے فرمایا پہلا سوال تیرا ہے وہ ایک کیڑا ہے جن نال دا دوسرا کوئی نہیں فرمایا او ایک اللہ ہے لا الہ الا اللہ او ایک اللہ ہے ان نال دا دوسرا کوئی نہیں فرمایا او دو جن نال دا تیسرا کوئی نہیں فرمایا او دن تے رات دو نے تیسرا کوئی نہیں فرمایا تیسرا جن نال دا چوتھا کوئی نہیں فرمایا او لوح قلم تے کرسی تین نے چوتھا کوئی نہیں فرمایا چار جن نال دا پنجواں کوئی نہیں فرمایا او اللہ دیاں آسمانی کتاباں نے او چار نے زبور تورات انجیل اللہ دا کلام قرآن مجید جڑا سونے نبی دے سینے تے نازل ہویا فرمایا آسمانی کتاباں چار نے پنج کوئی نہیں او یہودی بڑا پریشان آیا کہن لگا پنجواں جندے نال دا چھواں کوئی نہیں فرمایا او پنج نمازاں نے جڑیاں اللہ دی ذات نے اپنے آخر الزمان نبی دی امت تے نازل فرمائیاں نے فرض فرمائیاں نے او پنج نمازاں نے چھ کوئی نہیں او چھ جندے نال دا ستواں کوئی نہیں فرمایا او چھ دن لے جنہ دے وچ اللہ تعالیٰ دی ذات نے زمیناں نو بنایا آسماناں نو بنایا او چھ دن لے سات کوئی نہیں فرمایا سات جندے نال دا اٹھواں کوئی نہیں فرمایا او سات زمیناں تے آسمان نے او سات سات نے اٹھواں کوئی نہیں فرمایا اٹھ جندے نال دا نواں کوئی نہیں فرمایا او اٹھ اللہ دے او نوری فرشتے نے جنہ نے اللہ دے عرش نو اٹھایا ہویا ہے او اٹھ نے نو کوئی نہیں فرمایا نو جندے نال دا دسواں کوئی نہیں مولا کائنات آپ نے فرمایا او نو حضرت صالح علیہ السلام دی امت دے فسادی لوگ نے جتنا نے آپ دی اٹھنی نو قتل کیتا شہید کیتا او نو نے 10 کوئی نہیں فرمایا 10 جندے نال دا 11واں کوئی نہیں اور فرمایا تلک عشرۃ کاملہ اللہ دی ذات نے اپنے محبوب دے حاجیاں تے 10 روزے فرض فرمائے نے حج دے دوران 10 روزے فرض نے 11 کوئی نہیں فرمایا 11 جندے نال دا 12واں کوئی نہیں مولا کائنات آپ فرمایا انی رأیت 11 کوکبا حضرت یوسف علیہ السلام اپنے ابا جان لو کہندے نے ابا جی
میں راتی خواب ویکھے آئے 11 ستارے نے ایک چند تے ایک سورج او 11 ستارے نے 12واں کوئی نہیں دوسرا بھی ملتا ہے کہ حضرت یوسف علیہ السلام دے 11 بھائی نے فرمایا 12 جن دے نال دا 13واں کوئی نہیں فرمایا اس سال دے 12 مہینے نے 13 کوئی نہیں فرمایا مولا کائنات آپ نے فرمایا دو چیزاں جنہ دیاں آپس دے وچ صلح نہیں ہو سکتے فرمایا او زندگی تے موت انہاں دی کدی بھی صلح نہیں ہو سکتی انہاں دی کدی بھی آپس دے اندر صلح نہیں ہو سکتی او فرمایا جیڑی عورت بغیر ماں باپ تے دنیا دے اندر آئی ہے او حضرت اما حوا علیہ السلام ہے فرمایا جیڑا مرد بغیر ماں باپ تو دنیا دے اندر آیا ہے او حضرت آدم علیہ السلام ہے او جیڑا اللہ دا نبی بغیر باپ تو دنیا دے اندر آیا ہے او حضرت عیسیٰ علیہ السلام ہے فرمایا علی کولو پوچھ دے ہو کیڑے جانور انڈے دیندے نے اور کیڑے جانور بچے دیندے نے اے علی کولو سوال کر دے ہو جاؤ جنگلاں وچوں سارے جانور چھین مارو جیڑے جانور جنہ جانوراں دے کان باہر نے او بچے دیندے نے جنہ جانوراں دے کان اندر نے او انڈے دیندے نے علی مولا علی مولا علی مولا علی مولا انہیں ذکر کرنے اسی علی مولا علی مولا علی مولا علی مولا پکاروں میں علی مولا تجھے کیوں درد اٹھتا ہے پکاروں میں علی مولا تجھے کیوں درد اٹھتا ہے نبی نے خود پکارا ہے لا علی مولا نبی نے خود علی مولا علی مولا نعرہ ہے